مہربانی جناب نمبردار سے کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے کوئی رکھدا ہے یاد کنڈیتا سعید خان مہربانی کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے تے کوئی رکھدا ہے یاد کنڈیتا اے بیکار نہیں جاندا جگ دے وے چنگا کہن دے نال وی کیتا بھائی یاسین بھائی خالد کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے تے کوئی رکھدا ہے یاد کنڈیتا اے بیکار نہیں جاندا جگ دے وے چنگا کہن دے نال وی کیتا وڈے گھاٹے دیندا سنگتاں وچ ہووے لگدا جے بد نیتا جیڑا نمک حلال اسرار ہووے پانی یاد رکھیندا ہے پیتا مہربانی زید خان بلوچ بھائی ساجد گروا صاحب بہت شکریہ اور شیر سردار زید خان تواڈے نام کہ جیڑے کر پیا ظلم غریباں تے مجبوراں سہ نہیں وننا ابرار جتو بھائی عزیز اللہ ناصر صاحب بھائی علی نواز بہت شکریہ بھائی محسن امان بھائی وکاس کہ جیڑے کر پیا ظلم غریباں تے مجبوراں سہ نہیں وننا اج تو دس پئی تیرے آمن دی اسے راہ تے بہ نہیں وننا بھائی عبدالرضا جدو دس پئی تیرے آمن دی اسے راہ تے بہ نہیں وننا بھائی اشرا لٹی تے کیڑا کرنا ہے شرم شریکاں دا بھائی اسلام کیڑا کرنا ہے شرم شریکاں دا تیرے قدمی گھر نہیں وننا اسرار میں کھاڑی ناپ لیساں تیری کاوڑ لے نہیں وننا اسرار میں کھاڑی ناپ لیساں تیری کاوڑ لے نہیں وننا بھائی جاؤ حسین جادو صاحب بھائی ناصر کلیار صاحب کہ شبر خان جس گل دا دل وچ ڈر رامو وہ کام گیا آخر ہوئے اج اینو ہر تو لگدا واضیاتا انو ہور کسے دی روئے اسرار میں جگ نو دس چھوڑا تن ورتی میں تھے جوئے آپ ڈاڈھے بشر دے سانگر اللہ سدھا ساواں تراسو مہربان بہت شکریہ کوئی گل نہیں جی ہوں اور حاجی خان تیرے نام شیر کہ تیری ویس کے شکل نمانی تے میرا یار میں کیڈا چکا تیری مہربانی بہت شکریہ یاسین قدری تھا تیری ویس کے شکل نمانی تے میرا یار میں کیڈا چکا اکار تیریاں کوڑیاں قسماں تے اتوار میں کیڈا ہاں شروع تو سجوں رقیباں دا دلدار میں کیڈا چکا تو ٹھاگنو اپنا دل دے کے اسرار میں کیڈا مہربانی زید خان بلوچ کہ تیری بھائی عامر بہت شکریہ ملاک عامر صاحب کہ تیری ویس کے شکل نمانی تے میرا یار میں کیڈا چکا تیری ویس کے شکل نمانی تے میرا یار میں کیڈا چکا کر تیریاں کوڑیاں قسماں تے اتوار میں کیڈا تے ہاں شروع تو سجوں رقیباں دا دلدار میں کیڈا چکا تو ٹھاگنو اپنا دل دے کے اسرار میں کیڈا مہربانی خالد نصیر بہت شکریہ بھائی سلطان خان ایک شیر بھائی ساجد گروا مہربانی بھائی یاسین ایک شیر جھنگ دا کچھ عرصہ پہلے ساڑھے کولو سریکی وسیب والے جھنگ منگیا جنوبی پنجاب والے مہربانی بہت شکریہ سردار سے اور اس نے تجاج ایک شیر لکھا جھنگ واسطے جی بلال خان دے نام شیر کرنے ہیں استاد محترم انجم جٹانا سے آپ تاڑے قدمت شیر کہ میں بھائی خالد خان مہربانی بھائی واجد کہ میں ساندل بار دا غیرانو کسے قیمت سنگ نہ دے ماں میں ساندل بار دا غیرانو کسے قیمت سنگ نہ دے ماں اے ساری زندگی اپنے ورثے دی کئی نیک امنگ نہ دے ماں جے رنگے باؤدی نگری نو جے رنگے باؤدی نگری نو او ادب دا رنگ نہ دے ماں کوئی دلی دا تخت بھی دے چھوڑے اسرار میں جھنگ نہ دے ماں مہربانی بھائی حسن
کوئی دلی دا تخت بھی دے چھوڑے مہربانی باجی کوئی دلی دا تخت بھی دے چھوڑے اسرار میں جھانگ نہ دیواں بلوچو ہے سسی حکلا مار کے آدیا جب یار بلوچا سسی حکلا مار کے آدیا دیر خان سسی حکلا مار کے آدیا جب یار بلوچا آون اتیتھو نکھیڑ کے میری نہیں نبھدی دلدار بلوچا آون پیا ہجار مرندائی تھا مینو ایک وار بلوچا آون رول ویسا تھل دیا ٹبیاں ویچ اسرار بلوچا آون مہربانی جناب نمبر دار بہت شکریہ دیر صاحب دساں علی خان سردار دیر صاحب دساں کی میں تینوں دل کملا تیرا کی نقصان ہو گیا ہے اجڑا تیرے حکم منندہ او نافرمان ہو گیا ہے اجندے نالائی رونق زندگی دی لاغر انسان ہو گیا ہے اسراروں توڑ نبھاون دا ساڑا وہم گمان ہو گیا ہے اسراروں توڑ نبھاون دا ساڑا وہم گمان ہو گیا ہے ساری عمر جدائیت نبھ گئی ہے تے رج یار دیدار نہ لگا میرے دل مجبور نو سجنا دا جھٹکان پیار نہ لگا میں جندہ ہاں یا مویا ہاں اے چان نروار نہ لگا اسرار پھرولیا بہت اپنا وچو خود اسرار نہ لگا مہربانی بہت شکریہ جی اور شبار خان تیری بھونٹے آج کا لات نہیں لگ دی جدوں تھوڑے کے ڈاسیں یاد آساں ڈھلی روٹے کوئی نہ سائمن سی نیت کلے آنگاسیں تنہائی دے ڈر تو ہر ویلے بے حد گھبرا سے یاد آساں ساجد گروا اسرار نجیندے آنا چرنا ہاتھ مال بیتا سے کدی آنا زید خان میں تیرا ہاتھ تیندارا سے بھائی غلام باز محفل خان سے میں تیرا ہاتھ تیندارا سا شعیب خان میں تیرا ہاتھ تیندارا سا کر وعدے یار تو مکر گیوں اور تیرے نال نبھیسا مردیاں تائیں پکے کاری قرار دھکا مار کے بے پروائیاں دا سٹ منہ بے بھار تو مکر گیوں کسے پوچھیا تے تو جھکا دا ہے کون اسرار مہربانی سردار ریاض خان اور میرے مران دی خبر وسیب دے ویچ ہر پاسے جدان بھی رول سے ابرار خان اس دے ایک جکھڑ جدائیاں دا تیرے سامنے بیلیا گل سی اور میرا دعویٰ تیری آنکھیاں چو ارمان تو اتھرو ڈل سی اسرار دیا زمانے تے تینو مردیاں تائینا گل سی اور میرے استاد مار سمر باز بروانہ صاحب موجود ہیں انہاں دے رنگ جے کھیر سنائی جانا کہ اروار نکل دیاں ڈھائی سوڑ کے جب واسی پار داویں آئے اچھا لائے کے نا میرا وینا ویچ رکھ بھرم پیار داویں تے میرے مار گیا میرا منہ ویکھن لکمان بھی مار داویں میری قبر تے لازمی پھول پاویں تو سجون اسرار دا مہربانی بہت شکریہ زید خان آخری شیر نیت مہربانی نیت کوئی نہیں رانے ڈانگنی میں اللہ کدی تاتے پرتے سی اب میں اپنی بال کے انج باساں ہر لگدا آن سکے سی اگل چھڑ پئی جدن لکھاریاں دی ودا ملوک مثالاں دے سی کوئی شہر اسرار بلوچ ویا جگ ٹر گیا یاد کرے سی مہربانی سردار جناب نمبردار دے بہت شکریہ میرا زید خان میرا دل مجبور تک ایستے وانگو تو بشر تے ٹکیا ہو جائے کسے ہور دے دردہ منگتا نہیں جو تیرے نام تو وکیا ہو جائے تیری سیک دی بیلیا چوکھٹ تو کئی واری دھکیا ہو جائے اللہ واسطے میل نہیں ذرا
یار دا جان دل منہ تو سکیا ہویا ہے شیر تینو ویکھ کے میں ودا سا لینا بیمار نو بھول ونجیا ہے نہیں اور نشہ دے کے ڈھیر محبتاں دا ہوبدار نو بھول ونجیا ہے نہیں تے جیندا تیرے باج نہیں کوئی لگدا اس یار نو بھول ونجیا ہے نہیں بختاں دی شاہی پرواز دے وچ اسرار نو بھول ونجیا ہے نہیں سائیں اسرار خان دے نام دی ایک زوردار تاڑی پیر نور حسین